دینا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اے نبی پاک علیہ السلام دی مینوں حدیث یاد آ گئی صحیح المسلم دی روایت ہے آقا علیہ السلام دے گھر ایک صحابی آئے نے آن کے آندے نے اے اللہ دے نبی جی اے محبوب سونے مینوں کوئی اعلان کرو مینوں کوئی وصیت کر دیو نا تہاڈے کولوں سننا تے کسے ہور کولوں سننی نہ پوے تہاڈے کولوں سننا تے کسے ہور دے کولوں پوچھنا نہ پوے کیڑی زبان دے اندروں میرے پاک پیغمبر نے کی کہا ہے اور کیڑی زبان نے نبوت دے اندروں اعلان کیتا قرآن نے اس بات دا نقشہ کھچیا قرآن آندا وَالنَّجْمِ إِذَا غَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ